آئے 250 روپے لیٹر پٹرول ہو گیا 250 روپے لیٹر پٹرول ہو گیا 150 دا کلو ٹوٹا چول ہو گیا 250 روپے لیٹر پٹرول ہو گیا 150 دا کلو ٹوٹا چول اوے امتریو ٹوٹے نالی تے مولویاں دی کھیر پک دی سی تانو لوے مولا ساڑی کھیر بھی لے گئے جے 250 روپے لیٹر پٹرول ہو گیا 150 دا کلو ٹوٹا چول ہو گیا حمزہ تے شہباز نکلیا نیازی دا بھی پیو توبہ توبہ کنی منگیائی گئی ہو 300 روپے لیٹر ڈیزل تیل ہو گیا یہ ٹھگان دا ٹولا فیل ہو گیا